Alhamdulillah wa kafa wa salamun ala ibadihi allazeen astafa amma ba'd fa a'udhu billahi sami'il alim min ash-shaytanir rajim bismillahir rahmanir rahim قل يا أيها الناس إني رسول الله عليكم جميعا ہر قسم دی حمد و سنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق داتا دستگیر غوث اعظم علا کل شیء قدیر جس رب دی نہ یوم ولادت نہ یوم وفات اول تو کلہ ہے آخر تک کلہ ہی رہے گا اس کلے حکمران دی حکمرانی رہے گی درود و سلام شاری کائنات دے سردار آمنہ دلال شیما دے ویر بدر منیر جگہ دے پیر رب دے حبیب سید الاولین والآخرین رحمت للعالمین حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو ساتھیو ذرا غور کریا جے میرے تواڈے پیرو مرشد آمنہ دلال پیکر حسن و جمال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت نو بیان کرنا چاہنا رب تعالی نے فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ علیکم جمیعا اے میرے سونے نبی جی اپنی سونی زبان دے وچوں اعلان کیجئے اللہ دے پاک نبی علیہ السلام نے اعلان فرمایا کہ میں ساری دنیا واسطے اللہ دا رسول بن کے آیا دوستو بزرگو ساتھیو ذرا غور کرے آجے نبی علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے بڑا شان عطا فرمایا بڑا مقام عطا فرمایا ایک دن یہودی ہرنی لے کے جا رہے ہیں گلاں تیان نہ سن کے لے جاؤں کتاب و سنت دیا شدائیہ تے پروانے ہم اے فقیر دیاں باتاں نوٹ کر لیں میرے تواڈے پیرو مرشد علیہ الصلوۃ والسلام میں قربان جامت شریف فرمانے یہودی ہرنی لے کے جا رہے ہیں کملی والی سرکار فرمان دی ہے یہودی ہرنی چھوڑ دے یہودی کہن لگا اللہ دے سونے نبی جی ہرنی اج پکڑی ہے اج ذبح کر دینی ہے میرے تواڈے پیرو مرشد علیہ السلام فرماندے نے یہودی ہرنی چھوڑ دے اے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمائی جا رہے نے یہودی کہن لگا اللہ دے سونے نبی آن ہرنی ذبح کر دینی ہے کملی والی سرکار فرماندی ہے یہودی ہرنی چھوڑ دے اپنے بچیاں نوں دودھ پلا کے واپس آ جائے گی جدوں اے بات کملی والی سرکار نے فرما دیتی ہے یہودی نے ہرنی چھوڑ دیتی ہے جس وقت کملی والی سرکار نے فرمایا اپنے بچیاں نوں دودھ پلا کے واپس آ جائے گی میں قربان جاواں میرے مصطفیٰ دے لفظاں دے اندر کتنی قوت سی یہودی نے ہرنی دے گلے وچوں رسا کٹیا ہے ہرنی چھالا مار دی جنگل نو نکل جاندی ہے جس وقت جنگل نو چلی جاندی ہے یہودی بھی اوتھے کھلوتا ہے نبی علیہ الصلوۃ والسلام بھی تشریف فرمانے تھوڑی دیر ہوئی ہے اے ہرنی چھالا مار دی نبی علیہ الصلوۃ والسلام دے پاس آ جاندی ہے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے یہودی ہرنی دے گلے وچ رسا ڈال لین یہودی جس وقت ویکھدا ہے اللہ دے پاک نبی علیہ السلام نو ہرنیاں بھی جاندیاں نے نبی پاک نو ہرن بھی جاندے نے میرا ویر ذرا غور کر لیں کس نبی دی دعوت دے رہے ہیں کس نبی دی طرف تینوں بلا رہے ہیں رہبر تے رہنما بن کے آیا پیشوا بن کے آیا ہادی بن کے آیا لیڈر بن کے آیا آلہ بن کے آیا میں قربان جاواں امام اعظم بن کے آیا خطیب اعظم بن کے آیا نبی علیہ الصلوۃ والسلام نے جس وقت فرمایا یہودی ہرنی دے گلے اندر رسا ڈال لیں اے یہودی کہن لگا اللہ دے سونے نبیا اج تو بعد میں بھی تواڈا واں تے ہرنی وی تواڈی اے ٹھنڈے ٹھنڈے جے کو سبحان اللہ سونیا کلمہ پڑھا لو مسلمان بنا لو میرے نبی دا کلمہ پڑھیا تے رب وی قران پاک دے اندر اعلان فرما رہا وان جمع ازا ہوا ما زل صاحب قوم و ما غوا و ما ينت کو ان الہوا ان هو الا وحی
نبی علیہ السلام آپ نے جی بولے مولا کریم نے فرمایا جی سونیا یہودی دے نال باتاں کرو میرے نبی نو درندے بھی جان دے نے نبی نو پرندے بھی جان دے نے وڈی دن دا میرے دوستو وڈی عید دا دن نبی علیہ السلام اونٹ ذبح کر دے پئے نے اونٹاں نو پتہ لگیا اللہ دے نبی ذبح کر دے نے ایک اونٹ نبی علیہ السلام دی طرف چل کے آیا اپنی گردن نو نیویاں کر لیا اپنی تھوں نو لمیاں کر لیا نبی علیہ السلام نے ذبح کر دیتا دوسرے اونٹ نو پتہ چلیا نبی پاک صلی اللہ علیہ وسلم ذبح فرما رہے نے میں قربان جاواں دوسرا اونٹ بھی چل کے آیا نبی علیہ السلام دی خدمت دے اندر آیا اپنی تھوں نو نیویاں کر لیا لمیاں کر لیا رب تعالی نے فرمایا سونیا قل یا ایھا الناس انی رسول اللہ علیکم جمیعا نبی علیہ السلام نے اللہ نے بڑا شان عطا فرمایا ایڈا سونا جابر نے پوچھئے جابر بن سمرہ نو میرے دوستو عبدستار انچم صاحب ساڈی جماعت دے سرمایہ دار اور میرے دوستو علم دے نال میرے دوستو مالا مال تشریف فرما نے مائنہ دی موجودگی دے اندر لیاقت حقانی گناہگار اس بات دا اعلان کردا ہے جگہ جگہ اس بات دا اعلان کردا میرے دوستو پنڈا پنڈا دے اندر اس بات دا اعلان کردا گلیاں گلیاں دے اندر اس بات دا اعلان کردا کائنات دے اندر رہن والے ہو رب دی توحید نو مان لو اگر رب دی جنت دے اندر جانا ہے رب دی سچی توحید نو مان لے جے جنت دے اندر جانا ہے مصطفیٰ دی سچی سنت نو مان لے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا فتح بے اونی یحببکم اللہ و یغفر لکم ذنوبکم مولا کریم نے فرمایا کائنات دے اندر رہن والے ہو جے جنت دے اندر جانا ہے فتح بے اونی تباہ کرو میرے محمد دی جدو میرے محمد دی تباہ کرو گے و یغفر لکم ذنوبکم میں رب اینا راضی ہوں گا اینا راضی ہوں گا پوری زندگی دیاں گلتیاں لے کے مسجد میں چاہ جائے گا فتح بے اونی میرے محمد دے طریقے دے مطابق وضو بنائے گا فتح بے اونی میرے محمد دے طریقے دے مطابق اذان دے گا فتح بے اونی میرے مصطفیٰ دے طریقے دے مطابق قیام کریں گا فتح بے اونی میرے مصطفیٰ دے طریقے دے مطابق رکوع کریں گا قومہ کریں گا جلسہ کریں گا آسمان والا رب فرما رہے ہیں فتح بے اونی اتباع کر محمدی و یغفر لکم ذنوبکم زندگی دے گناہ مت رحمت دا قلم میں پھیر دوں گا باخر دعوانا اللہ